چلو، کسے ٹائم آ جانا سی آرام نال۔ کیہڑی ایڈے لگیا سی؟ فیر کی اے، گھر وی تے گرمی ہیگی۔ ایتھے میرے دو مریض نیں ویکھن والے میرے۔ باجی، میرے اوہ کبوتراں دی دوائی لیاندی کہ نہیں؟ کیہڑی دوائی، کبوتراں والی؟ میں دوائی کہی سی۔ کوئی وی نہیں، اوہ انج ای لگیا رہندا۔ اوپروں وکھرے گرمی دے نال تسی لیاندی۔ لیا اوہ بنا نال۔ ایہہ بابا جی آپے ڈاکٹر بنے پھردے نیں۔ چپ کرو ماسٹر، تسی کی رولا پائی جاندے ایتھے آ کے؟ نہیں۔ اچھا، میں نا بہہ جاؤں، بابے دا نہیں کیا کراں۔ چلو ٹھیک۔ اچھا جی، بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، کی حال چال نے تہاڈے؟ امید کرنا تسی سارے خیریت نال ہووگے۔ اچھا جی، اسی آئے سی ڈیرے مانگسر دے سامنے۔ میں ولاگ اس توں شروع نہیں کیتا کیونکہ اسی اج نا کبوتراں نوں جیہڑی ہے نا تھوڑی جیہی دوائی دینی سی، کیونکہ بیمار ہو گئے نیں تے اوہناں دے سامنے اسی اس طرح نہیں کھڑدے۔ اوہ کہندے نیں تسی اپنے کولوں ڈاکٹریاں کر دیندے ہو، لیکن بھائی نے مینوں سمجھایا سی، میں اوہ فیر ساری جیہڑی ہے نا دوائی لے کے آئی ہاں۔ چلو، ہور نال میں وکھاواں تہانوں میں۔ ادھر بیٹھے۔ خیر ہے، کوئی نہیں گل۔ آہ ویکھو، اوہناں دے سامنے تسی رولا پائی جاندے پئے سو۔ اوہناں نے، تہانوں پتہ تے ہے وے، اوہناں نے سانوں دین نہیں۔ اوہ اگے میرے نال پہلاں لڑن لگ گئے۔ اوہ آہندے نیں کبوتراں دے وی سپیشلسٹ ڈاکٹر نیں۔ ویکھو نا، آہ بڑے کم دا ٹیکہ ہوندا اے۔ ہاں، صحیح ہے۔ ایہہ نا لاواں گے، لاواں گے۔ سرنج لیاندی جی دوجی؟ آہو۔ چھوٹی۔ آہ ویکھو، آہ میں چھوٹی سرنج لے کے آئی ہاں۔ ایہہ سیرپ وی صحیح ہے۔ آہو۔ ایہہ بھلا کاہدے واسطے وے؟ ملٹی وٹامن ہے، بڑا صحیح ہے۔ آہ بخار آ سی میں لیاندا اوہناں دے۔ ایہہ وی چلو چنگا کیتا جی نال لے آندا۔ اج کل میں پھڑاواں۔ چلو، میں ہن اوپر جا کے نال لانے پینے۔ پچھیا سی تسی اوہنوں ڈاکٹر نوں وی؟ میں سارا میں پچھ کے لیائی ہاں۔ اوہ آہندا اک اک شیشی جیہڑا نا، آہندا بھر لیا جے نا، اک اک شیشی لا دے سارے کبوتراں نوں۔ ایہہ والے جیہڑے نیں۔ ہاں جی، ملا ہے؟ کی لگے یار؟ کی جی؟ کاہدے واسطے؟ وکھاؤ اک منٹ۔ بھئی اپنا لیاندے نیں، آہ جیہڑے نیں۔ کبوتر بیمار نیں تے نہیں ویکھی دا، بندہ آپ بیمار ہو جائے تے اپنے آپ وی دنیا کری۔ جی آپ نال کوئی نہ، میں باجی نال ترلا ماریا، میں کہیا آہ لیا۔ ایہہ کبوتراں دے ٹیکے نیں، ایہہ تے بندے نوں لاؤ تے مر جایا کرو۔ بندے، ہائے لے، سیرپ اوہناں نوں پیان واسطے نا۔ ایہہ سیرپ پیان واسطے تے اگے وال لا لینا، وال پیا۔ اوہ ہن اُتے پیا لبھدا نہیں۔ تے ایہہ جی جیہڑا اوہ لانا ای اوہدے نال۔ سرنج ہے۔ شوگر والی نہیں اوہ؟ ہاں جی۔ آہو۔ چھوٹی سرنج۔ چل، ڈاکٹر دے مشورے نال ای اسی لے کے آئے ہاں، تسی ایویں۔ ایویں سادی، ایویں سادی۔ ایہہ رولا ایویں پائی جاندے، گھروں وی توڑ رولا پاؤندے آ۔ چلو تے بھائی، تسی کڈھو اوہناں نوں کبوتراں۔ میں اوہی کڈھاں باجی جنہاں نوں اودن تہانوں دکھائے سی جیہڑے۔ آہو۔ ہاں؟ آہو، آہو۔ اوہ تے فیر اک تے پھرن ڈیا باہر۔ پتہ ہے کوئی؟ میں تاں چپ کیتے رہو، ایہہ نہ ہووے کہ اک سرنج تہانوں وی لگی ہووے۔ ایہنوں اندر کراں۔ اوہ لوک آپ پھڑ پھڑ کے لا رہے ہوندے، پتہ ہے؟ ہاں جی، پتہ ہے، لا رہے ہوندے۔ اس لئی اسی ایہہ والا لے کے آئے۔ ایہہ باہر کڈھے، دانا پایا ایہناں نوں؟ ہاں جی، اودوں تہاڈے آن توں پہلاں میں اونج کڈھے سی 2 منٹ نا۔ آہ جیہڑے کمزور نیں نا وچوں بچے جیہڑے نیں۔ جی ناظرین، تہانوں اسی ڈنگر ڈاکٹر بنانے آں۔ آ جا۔ میں آپے چڑھ گئی۔ آ جا، ڈنگر ڈاکٹر۔ چل چڑھ جائے گا۔ ایہہ اڈ گئے نیں۔ لو، ایہنوں ہن پہلے بھر لینے۔ کنے کبوتر نیں بھلا؟ ایہہ دو، تن۔ تن نیں، فیر اس حساب نال بھرنے آں نا۔ ہاں جی، ایہنوں اگے مار کہیں لا دے۔ ٹھیک ہو گیا۔ تے بس فل۔ تے سارا بھر لواں؟ فل ای بھر لو، ایہہ نا فیر بعد چ خراب ای ہونا۔ اتوں سرنج تے ٹٹی۔ توڑیا نہیں صحیح تسی۔ ایہہ انج نوں۔ بھائی عدنان، تہانوں وی نا اک ٹیکہ لگ جائے، اک شیشی میں نہیں، تسی وی لواؤ۔ کبوتر ہوندے نیں، تسی اوہناں توں پہلے بیمار ہوندے نیں، اینے تہانوں پیارے نیں کبوتر۔ پوری ڈاکٹری کرو۔ ایہہ ہیلو۔ بڑا۔ شیشی لگ گیا۔ شیشی لگ گئی۔ چلو، ایہہ تے بھڑکیا وی نہیں۔ بال ہوندے اوہناں نوں ٹیکہ لائی ہووے، چھالاں مار مار کے وڈا بندہ وی سی سی کری جاندا۔ ہن میں دوجا لیاواں؟ لیاؤ، لیاؤ۔ ویکھ کے لکے ہن اندر۔ لیاؤ۔ مارتا۔ ٹھیک اے، چلو۔ بھائی نا۔ جھڑ گئے نیں۔ ایہہ کریچ کھا جاندے نیں اج کل نا۔ اچھا۔ پورا سی۔ چلو، ٹھیک ہو گیا۔ بس۔ ہاں، میں اوہ لے کے آواں ہن اک ہور۔ آہو، جیہنوں ماڑی موٹی کسر لگدی اے نا، اوہنوں لے آؤنی اے۔ بازی نوں کنا کو ٹائم رہ گیا ہن؟ بازی نوں رہ گیا تھوڑا چر ای آ، توں نہیں۔ عدنان بھائی، لے آؤ جلدی راں۔ ایہہ جیہڑا نا، ایہہ کبوتر، ایہہ میرا بازی دا پکا ناگ سی۔ اچھا۔ اڑدا ایڈا چنگا سی۔ ایہنوں ایہہ مسئلہ بنیا دھون دا، پٹھیاں دا کھچاؤ دا۔ ایہہ اگلی بازی تے اڑ سکدا کہ نہیں؟ میں تینوں بڑے پہلاں وی کہندا، میں کہیا اوہ ٹیکے اوتھوں گئے تے شہروں لے جاندے۔ تے تسی آ، جدوں عین ٹائم تے آ، ہن ٹائم آیا تے ایہناں نوں بس غور نہیں نا کیتا پہلے۔ چلو، جنہاں نوں دوائی پیانی اے نا، اوہ وی کڈھو ہاں، کیہڑے نیں۔ ہے کوئی؟ ویکھو ہن چنگی طرح، اک واری ویکھ لو ہن تسی صحیح طرح۔ ایہہ نہ ہووے اتوں جدوں بازی آوے اودوں مسئلہ آیا ہووے جی، فلانا وی رہ گیا تے انج ہو گیا۔ واہ جی واہ۔ کبوتر ساڈے بڑے کم دے نیں ویسے۔ ایہہ بند اکھاں۔ ایہدے ایہنوں وی لگنا۔ ہاں۔ ڈاکٹر جیہڑے نیں نا بھائی عدنان، اوہ لاندے نیں ٹیکا جیہڑا نا کر کے، سرنج چینج کر کے۔ چلو۔ ایہہ بڑا اڑدا سی، ایہہ جیہڑا پچھلی بازی چ نہیں، جدوں اپنا اودوں ایہہ اینڈ تے بہندا ہوندا۔ کبوتر ہے وی سوہنا جی۔ ایہہ ٹیڈی اے کبوتر کھمبے والا۔ لو۔ ایہہ لو جی۔ ایہہ ہن، ایہہ ویکھو ہاں۔ بڑا ودھیا کبوتر۔ اکھاں کیڈیاں سوہنیاں نیں۔ بوسکی۔ ٹیڈی نہیں، سارا بھریا جے۔ اینا بھراں پہلے۔ ایہہ 2 سی سی بھر لوا۔ اینا۔ تے میں نا دو ای۔ تے میں لے کے آیا۔ سیرپ بھیج دینا میں۔ آؤ ماڑی صاحب، اک خوراک لے لو تسی۔ اک منٹ، انج نہیں نا پیا۔ آہ ویکھو، میں نا پیمانہ نال رکھیا اے۔ بہت اک خوراک دی تہانوں وی لوڑ اے۔ بھرے گا کہ نہ بھرے گا؟ آہ ویکھو۔ نہیں، صحیح ہو گیا۔ آہ ویکھو نا۔ اچھا، وچوں طاقت دا جے، صحیح بھر آ گیا۔ پیپ کتھے، پیپ؟ اوہ تے اپنا تے کوئی نہیں، اوہ وال اوہ خراب ہو گیا۔ لیاؤ تسی، منہ اڈو کردا اے۔ ہاں۔ ایہدے تھوڑا جیہا پانی پا لئیے۔ کی خیال اے؟ میرا خیال اے صحیح اے۔ ایہہ سیرپ چ؟ ہاں جی۔ پاؤ نے، ہے پانی ایتھے کول؟ ایہہ آؤ۔ تھوڑا لیاؤ پانی فیر۔ اودھر ویکھو ہاں۔ آ جاؤ جی، بھر لیاؤ پانی۔ گندے پانی پئی جاندے، کی تسی لگے؟ کاہدا گندا پانی پیندے نیں؟ صاف ستھرا پانی اے جی، سویرے تازہ تازہ بھریا۔ ہاں، تازہ بھریا۔ آہ پھڑو ذرا ایہنوں۔ چل آئی سوہنیا، تیری آئی سکی۔ ڈنگر ڈاکٹراں دے واسطے آ گیا تے چل۔ بسم اللہ۔ او اینا نہ کھچو منہ دا، کی کردے تسی؟ پاگل ہو گئے۔ پاگل ہی ہوئے گا، ہن موٹا ہوئے گا، صحیح ہوئے گا۔ پیائی دا کہ نہیں پیائی دا؟ چلو ہاں۔ اچھا جی، ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ تہانوں کیسی لگی ساڈی ویڈیو، لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔